بابلی وقار حضرت سیدنا امام علی مقام امام حسین سرکار نے میدان کربلا دے اندر پھر سات محرم نو آپ تے پانی بند کر دیتا گیا دس محرم آ گئی دس محرم جدو آئی تے صفحہ درست ہو گئی حضرت امام علی مقام امام حسین سرکار دی بارگاہ دے اندر ایک جن حاضر ہویا ہر کردا حضور جو اجازت دے وہ اج تین دن ہو گیا تہاڈے تے پانی بند دے اجازت دے وہ تے میں فرات نو کندھا لاواں تے پانی تہاڈے قدماں دے وچ سخی حسین پاک نے فرمایا کہ تو کی سمجھنا ہے پانی دی لڑائی ہے حسین پانی دے واسطے آیا فرمایا فرات نو میں اشارہ کراں پانی ایتھے چل کے آوے اشارہ کراں فرات نو تے پانی چل کے ایتھے آوے فرمایا کہ پانی دا تے معاملہ ہی نہیں ایتھے اج خواباں دیاں تعبیراں پیش کرن واسطے میں آیا جڑا خواب ویکھے گا دی تعبیر پیش کرن واسطے آیا اب اب دی وقار سوال پیدا ہوندا ہے اج عام بندہ سوال کردا جی تسی سخی حسین لجپال دا ذکر بڑا کر دیو بڑا کر دیو جی ایڈی شان تے عظمتاں سی پھر حضرت اسماعیل نے اڈیاں ماریاں تے پانی نکل آیا حسین کولو پانی نہیں سی اب اب دی وقار عالم تخیلات دے اندر اللہ دی پاک بارگاہ دے اندر عرض کیتی اجازت ہوے تے پیش کر دے میدان کربلا دا نقشہ پیش کر لگا حضرت دی وقار سوال پیدا ہوندا بندہ سوال کردا ہے ایک پاسے نواسا رسول جگر گو شاہ بطول حضرت امام علی مقام امام حسین سخی لجپال ایدیا شانہ والے ایدیا عظمتہ والے الحسین منی وانا من الحسین دی شان رکھن والے ایک پاسے حضرت مریم سلام اللہ علیہا آتے سکی خجور دے کھلے بہن حکم ہوئے مریم اینو ہاتھ لا ہری ہو جاوے گی اتنے پھل بھی آ جاوے گا حضرت موسیٰ کلیم اللہ بس آ مارن پتھر وچوں بارا چشمے جاری ہو سکدے نے حضرت اسماعیل علیہ السلام اتی مارن تھلے پانی دے چشمے جاری ہو سکدے نے یا اللہ اگر پانی نہ ملیا جب حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہزادی حضرت سکینہ خیمے دی اوٹ وچ کھڑی آئے ہو کے عرصہ دیا نے چاچا میرے پانی مل جاوے میرے چھوٹے جا ویر نو پانی مل جاوے وہ جو پانی نہ ملیا جب حضرت امام علی مقام دا ننا جی علی اصغر ہوٹ سکے ہوئے نے حلق خوش نے وہ جو پانی نہ ملیا جب شہزادہ اکبر دی لاش تڑپ دیئے وہ جو پانی نہ ملیا جب سوال پہ کرنے ہاتھ بگا دی جواب آئی سوال کرنے والے تو ہی اپنی جگہ پہ ٹھیک پہ آخر ہے اور نہ تک پانی منگیا حضرت حاضرہ کبھی صفا دیا دیا نے کبھی مروا دیا دیا نے یا اللہ پانی مل جاوے یا اللہ پانی مل جاوے سوال پہ کر دیا نے ادھر حسین دی بہن نے پانی منگیا ہی نہیں ادھر حسین پاک نے پانی دا سوال نہیں کیتا حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات ہاتھ بگا دی جواب آئی میں تین محرم تو لے کے دس محرم تک حسین دے منہ ول ویندا رہیا ہن منگدا ہے تے پانی دینا ہن منگدا ہے تے پانی دینا ہن منگدا ہے تے پانی دینا این اک بد گیا تو یا اللہ قبول فرما لے عباس دے بازو قلم ہو گئے یا اللہ قبول فرما لے حضرت اول محمد لاش کڑ پہ یا اللہ قبول فرما لے اللہ جا پتر پیش کر کے اکھ یا اللہ میرا پتر بھی قبول فرما لے اے ہو شرط سی نامے دا دین رہ گئے اودیان رہ گئے اودی شان رہ گئے لٹی جائے پاوے چھوک حسین دیا جی کرلانے دا زندہ اسلام رہ گئے میرے مامے علی مقام دا آخری وقت سارے کت کر کے تر گئے ایک ایک کر کے تر گئے سارے پچھوں آئی حسین دیواری ویرا پیڑا کھے میں صدقے ویرا میری جان تیرے تو واری حضرت امام علی مقام امام حسین دے سارے تر گئے جوان پتر دا لاشا بھی پیا ہویا ہے میرے امام آپ تیار ہو کے امام مصطفیٰ دا سر تے لے کے لباس رسول جگر گوشہ بطول سواری تے سوار ہون لگے ایک ناتا سوار دوڑیا آ رہا ہے پورا تم دیا آ دیا نے میرے امام نو آواز مار دے یا امام
سونے آ میں مکہ پاک دے اندر سا تے سواد دے تسی احرام کھول کے کوفہ دی طرف آئے ہو میں حج کر کے تڈے نانا دی بار دے اندر مدینہ طیبہ در گیا بندر سونے آ تڈے نانا دے حجرا پاک دے نال حجرا تے تول ہے اوتے تے صدا دی بیٹھی ہوئی ہے پا پردے رولی ہے اج ہے کوئی کوفہ ول جان والا جڑا میرا پیغام لے جائے صدا دے آ میں کول گیا واں میں جا کے عرض کیتی ہے بی بی تہاڈا نام کی ہے آخری میرا نام سجدہ صغرا ہے میں حسین دی لخت جگرا میرا بابا ٹر گئے نے میں بیماری دے عالم اندر سا میرے خامد سفر تے گئے ہوئے سا میں خامد اجازت تو بغیر جان شب دی شریعت مصطفیٰ دی پابندی ساڈے تے لازم ہے تے سانو سارے نال بڑا پیار ہے سب نال زیادہ سانو نانے دا دین پیارا نانے دا دین پیارا لگدا ہے ابا دے ذکر حضرت سجدہ صغرا نو اج کردا ہے کار صدا دے سونیا میں آکھا بی بی میں کوفہ ول جانا ہے مینوں آ گیا میرا خط لے جا میرا پیغام لے جا میں تینوں پیغام تحفے وی دیواں گی اندروں چیزاں لیا کے مینوں پیش کر دی ہے میں جدوں آکھیا بی بی مینوں تحفے دی لوڑ نہیں مینوں پیسے دی لوڑ نہیں مینوں چیزاں دی لوڑ نہیں بی بی بول کے آخری خط میرا لے جا کل قیامت والے دن دنیا کے تحفے وی دینی پئی آ قیامت والے دن نانے دی شفاعت وی لے کے دیواں گی جنت وچ نال وی لے کے جاواں گی سونے میں تحفے واپس کر دیتے میں ساریا چیزاں واپس کی بی آخری لے جا یہاں تحفے ایسیا چیزاں بھی موجود نے جڑی میری دادی فاطمہ دیا نشانیاں نے میری دادی فاطمہ دیا چیزاں نے سزا دیا میں ساریا واپس کر کے تیرے کول خط لے کے آ گیا میرے امام نے خط کھولیا مسلمانوں ذرا خیال کریا جے میرے امام نے خط کھولیا اتے لکھیا ہویا ہے تو سکینہ ایویں نہیں کریدا نی پہنا پہنا دیا رازان ہوندیاں نے نی خیر خواہ ہوندیاں نے نی ایویں نہیں کریدا نی سکینہ موجاں وچ ہوے گی نی بہاراں وچ ہوے گی میرا ننا جے علی اصغر گلاں کردا ہوے گا میں ننے کبیر واسطے کھلونے وی لے نے میں اودے واسطے کپڑے وی سیتے ہوئے نے سزا دیے انج نہیں کریدا نال خط تے لکھیا اے وی علی اکبر میں اودی کالا کے دیکھیاں میں انتظار پہ کرنیاں کہنا نہیں تا تے ویراں دے انتظار ہوندے نے کہنا دروازے تے کھلونیاں نے لکھ پاویں امیر کبیر آون انتظار کردیاں نے پیر پاویں سویاں دا چھوٹا جا پیکٹ پیش کرے پیراں دے پیر کھلنے لگدے دس دیا نے نی میرا ویر آیا سی اج مینوں تحفہ دے گیا ہے اج عید دے گیا ہے سدا دیا میں انتظار پہ کرنی آ وے سب پردیسی وطنی آئے اکبر میرا مول مہارا وعدہ کر کے امڑی جایا لین نیا سارا چھونی کس رائی کولو پہنچیا اور میری خوش نصیبی اج مینوں توفیق اللہ نے دیتی اور